زلیخا عزیز مصر دی بیوی ہو کے غلام دے اتے فریفتہ ہو گئی ہے، غلام دے اتے عاشق ہو گئی ہے۔ حضرت یوسف علیہ السلام دے بارے ایک اللہ ہونا شروع ہو گئیاں۔ زلیخا نو پتہ چلیا انہاں 40 بیبیاں نو زلیخا نے کھانے دی دعوت بلا لیا۔ کھانے دعوت بلایا، تو آؤ کھانے دعوت بلایا، پیچھے گلا کر دیا سن۔ حضرت یوسف علیہ السلام دے کول گئیاں زلیخا جان لگ کے کہہ لگیاں اے یوسف تیرے تے ساڈے بڑے حق نے۔ تو یوسف علیہ السلام پردہ رکھ دے سن، پردہ کر دے سن، تو آپ نے نیوی نظر رکھ کے فرمایا بالکل میں تہاڈا غلام ہاں، تسی مینوں خریدے ہے، میں تہاڈی گل منن دا میرے تے واجب ہے۔ حضرت یوسف علیہ السلام کہنے لگی پھر سن میرا ایک کام کر دے، مصر دیاں لوگاں دیاں عورتاں جڑیاں نے نا مینوں تانے مار دیاں نے، تانا زنی کر دیاں نے، میرے واسطے تانے کس دیاں نے، میں تیرے کے گزارشیں کرنی ہاں جدوں میں تینوں آواز دیواں بس انہاں بیبیاں دے وچوں دی لنگھ کے تو ٹر جائیں، بس انہاں بیبیاں دے وچوں دی لنگھ کے تو ٹر جائیں، اس کے علاوہ تیرا کوئی کام نہیں۔ حضرت یوسف علیہ السلام نے رب دی بارگاہ جا کے کیتی یا اللہ اگے میں ایک دی وجہ تو دعاواں کرنا سا، اے ہن 40 آ گئیاں نے، یہ 40 عورتیں آ گئی نے۔ حضرت یوسف علیہ السلام نو یہ کہہ کے چلی گئی زلیخا، انہیں جا کے نا انہوں 4 بیبیاں دی کیتی دعوت، دسترخوان لگایا گیا، کھانا پکایا گیا، کھانا لگایا گیا، پھر انہاں بیبیاں دے ہاتھ وچ پھل دیتے گئے، کسے لیمو آکھیا کسے سیب آکھیا، جو بھی آکھیا پھل سی وہ پھل رکھے گئے ہتھاں وچ۔ تے زلیخا فرمایا کہہ لگیاں کہ جدوں میں تانوں اشارہ کراں اس ویلے تسی انہاں پھلاں نو کٹنا ہے، انہاں اس چھری دے نال، تے پھر تسی جناب والا اپنا کھانا شروع کرنا ہے۔ ہن حضرت یوسف علیہ السلام اس انتظار وچ نے، تے رب کائنات نے فرمایا یوسف پریشان نہ ہو، ایتھے تے تیریاں شاناں بلند ہونیاں نے۔ آپ نے دعا کی یا اللہ کہ میں ایک دی وجہ دعا کرنا سا، 40 اور آ گئی ہیں۔ حضرت یوسف علیہ السلام انتظار کرتے رہے پہ یہ بیبیاں آ گئی، دسترخوان لگ گیا، بیٹھ گئی، تو جدو یہاں کے ہاتھ میں دیتے گئے نا وہ جڑے پھل نال چھریاں، تو زلیخا نے یہ عرض کی کہ اے پیارے یوسف تسی بے نقاب ہو کے یہاں بیبیاں دے وچوں دی گزر جاؤ۔ تو حضرت یوسف علیہ السلام نے اس طرح نیوی پائی تے آپ چلے، تے چلدیاں انہاں بیبیاں دے وچوں دی جدوں لنگے نا انہاں بیبیاں نے ویکھیا تے ویکھدیاں رہ گئیاں، تے زلیخا نے اشارہ کیتا کہ اپنے پھل کٹو، یہ ہن ویکھدیاں نے پیاں تے پھل کٹے جا رہے نے، پھل کٹے جا رہے ہیں۔ حضرت یوسف علیہ السلام گئے تو اس طرح واپس آ گئے جس طرح حکم سی، جا کے واپس آ گئے، تو جدو آپ چلے گئے نا تو وہ بڑیاں حیران ہوئی کہ اتنا حسن دا شاہکار، اتنا حسن دا شاہکار۔ تو جدو اپنے کپڑے وال پئی نظر تو سارے کپڑے خون نال بھرے تے ہاتھ کٹ لے، انہاں بیبیاں دیاں انگلیاں کٹیاں گئیاں، انہاں بیبیاں دیاں انگلیاں کٹیاں گئیاں، انہاں نوں خبر نہ ہوئی، ایسیاں معاف ہو گئیاں، ایسیاں معاف ہو گئیاں تے کہنے لگیاں قطعنا ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا، کہنے لگیاں نہیں زلیخا اے کوئی بشر نہیں ہو لگدا، اے کوئی بشر نہیں ہو لگدا، ان ھذا الا ملک کریم، اے تے اللہ دا کوئی برگزیدہ فرشتہ لگدا ہے پیا۔ دوستان محترم ذرا غور کرو، حضرت یوسف علیہ السلام وہ ہستی بالا وقار نے، حسن دے شاہکار نے، تے یہ بیبیاں کہندیاں نے، کراڑیاں کہندیاں نے اے تے کوئی فرشتہ لگدا ہے، اے تے کوئی فرشتہ لگدا ہے، کوئی بشر نہیں۔ ذرا غور تے کرو مسلمان بھائیو، جدو اے بشر نہیں لگدا تے تیرے تے میرے لجپال آقا جدو صحابہ دے درمیان موجود ہوندے ہون گے تے کڈے سوہنے لگدے ہون گے۔ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن دے اندر پوری سورہ یوسف نازل ہو گئی تے حضرت یوسف علیہ السلام دے حسن دے تذکرے بڑے ہوندے نے، تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں بیبیاں نے یوسف علیہ السلام دا حسن ویکھیا تے اپنیاں انگلیاں کٹ لیاں، تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مسکرائے، فرمایا عائشہ حمیرہ میرے اللہ نے اپنے حیا دے پردے 70,000 میرے اتے پائے نے، اگر انہاں 70,000 پردیاں وچوں ایک پردہ بھی اٹھ جائے تے آسمان تے چمکن والا سورج بھی ماند پہ جائے۔ میرے آقا نے فرمایا ماند پہ جائے تے گلاں کرنی ہے کہ انہوں نے انگلیاں کٹ لیاں۔ میرے آقا نے فرمایا اے عائشہ
بے شک یوسف علیہ السلام دا حسن دیکھیا قطعن ایدیہن انہاں عورتاں نے اپنے انگلیاں کٹ لیاں تے انہاں نوں خبر نہ ہوئی اے زلیخا اے عائشہ زلیخا دیاں جڑیاں سہیلیاں سن اودیاں جڑیاں مہمان سن مصر دیاں رہن والیاں رئیس زادیاں سن انہاں نے تے جمال یوسف نوں دیکھیا تے ہاتھ کٹ بیٹھیاں تے پتہ نہیں چلیا تے تیرے نبی دا کمال اے وے کہ تیرے نبی دا نام سن کے میرے عاشق میرے نام تو اپنیاں گردناں کٹا چھڑ دے نے دیکھ لو تمہارے سامنے میں کتنے غزوات کتنیاں جنگاں کتنیاں شہادتاں ہوئیاں نے تے جتنیاں بھی شہادتاں ہوئیاں نے تے سب نے اللہ دی رضا واسطے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے دین دی خاطر اپنی جاناں قربان کیتیاں دوستان محترم حضرت یوسف علیہ السلام نو کہہ لگیاں اے کوئی بشر نہیں لگدا ان ھذا الا ملک کریم اے تے کوئی معتبر بڑا ہی عظیم فرشتہ لگتا ہے حضرت یوسف علیہ السلام چلے گئے حضرات محترم پھر زلیخا نے اپنا عیب چھپان واسطے اپنا قصور چھپان واسطے عزیز مصر نو آکھیا کہ انہاں نو سزا دیتی جائے ہور نہیں دے سکتے تے انہاں نو جیل وچ رکھیا جائے زندان وچ رکھیا جائے حضرت یوسف علیہ السلام نے پتہ کی فرمایا آپ نے فرمایا کہ اس زندگی نالوں بہتر ہے میں جیل دی زندگی گزار لواں جیل دے اندر چلا جاواں حضرات محترم حضرت یوسف علیہ السلام جیل دے اندر چلے گئے جیل دے اندر تشریف لے گئے چلو جیل دے اندر گئے نا تے بادشاہ وقت جیڑا سی انہوں خواب آ گیا انہیں خواب دے اندر کی ویکھیا کہ 7 گائیاں تے 7 جناب والا موٹیاں گائیاں 7 پتلیاں گائیاں تے جڑیاں موٹیاں گائیاں پتلیاں نو کھا جاندیاں نے تے اس طرح دا انہیں جو واقعہ ویکھیا اے خواب دیکھیا نا انہیں سارے کاہن بلائے جتنے بھی کاہن سن جتنے بھی اس دور دے نجومی سن سارے کٹھے کر کے اپنا خواب سنایا تے خواب سنا کے کہندا یہ تعبیر دسو جو تعبیر دسن لگے نا انہاں ساریاں کتاباں کھول لیاں کتاباں کھول کے کہنے لگے اے بادشاہ سلامت ساڈے کولوں یہ دتعبیر نہیں دسی جا سکتی تے دسنا تے اے سی نا کہ وہ جڑے زندان وچ گئے سن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یوسف علیہ السلام دی شان اللہ نے جیل دے اندر بھی عرفہ تیارہ بنائی تے یوسف علیہ السلام اس جیل دے اندر گئے اوتھے بھی ایک 2 بندے سن ایک خان صاحبہ سی ایک شراب پلان والا سی وہ دونوں ہی جرم دے اندر زہر پلان دے جرم دے اندر ہو گئے سن تے انہوں نے بھی جیل ہوئی سی انہوں نے بھی آکھیا سنیا کہ اے یوسف تینوں خواب دی تعبیر ہوتی ہے آپ نے فرمایا ہاں مینوں اللہ نے عطا فرمائی ہے کیونکہ نبی سن فرمایا مینوں اللہ نے دا علم عطا فرمایا انہوں نے آکھیا اچھا میں اسا خواب دیکھیا ہے تو کیا وہ خواب دی تعبیر دس سکتے یوسف علیہ السلام نے مسکرا کے فرمایا ہاں ہاں یہ علم میرے رب نے مینوں دیتا ہے تو میں تمہوں یہ تعبیر بھی دس سکنا ہوں دوستان محترم حضرت یوسف علیہ السلام جس ویلے جیل دے اندر کھڑیا گیا اوتھے آپ نے جڑے معاملات دیکھے حضرت یوسف علیہ السلام دی نقل و حرکت جڑی سی نا اس نو دیکھ کے جڑے قیدی سن نا قیدی وہ حضرت یوسف علیہ السلام تے ایمان لیان لگ پے سن آپ نبی سن نا تے نبی معصوم ہوندا ہے تے معصوم جڑا ہوندا ہے وہ پھر تانوں پتہ ہے گناہاں تو پاک ہوندا ہے ہر عیب تو پاک ہوندا ہے تے حضرت یوسف کریم علیہ السلام اس جیل کے اندر بھی ایسا کردار ادا کیتا کہ لوگ یوسف علیہ السلام دے اوتے ایمان لے لگ پے حضرات محترم انشاءاللہ العزیز یہی زندان دے اندر جڑا واقعات گزرے جو معجزات رونما ہوئے انشاءاللہ العزیز اگلا جمعۃ المبارک دے اندر عرض کیتے جان گے دعا ہے اللہ رب العالمین میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین واخر دعوایا الحمدللہ رب العالمین